اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام تر دوستاں نوں بندہ ناچیز عدیل احمد عدیل دی طرفوں محبتاں بھریا سلام۔ وعلیکم السلام۔ اج ساڈے نال سوشل میڈیا تے پنجابی محبتاں دے سرپرست اعلیٰ خان مدثر خان بلوچ ٹوبے توں آئے نیں۔ اج میرے نال نعت گو شاعر چک نمبر 343 پٹھے دے لکیا ہویا پھل، اسی اوہنوں اگے لے کے آ رہے ہاں۔ آؤ جناب، اسی ہن ملاقات کرن لگے ہاں اقبال قادری نال۔ سب توں پہلے السلام علیکم بھائی جان۔ جی وعلیکم السلام جناب، کی حال ہے؟ ٹھیک ہو عدیل میاں؟ اور بھائی اقبال، ٹھیک ہو؟ جی، اللہ تعالیٰ دی رحمت، اللہ تعالیٰ دی کرم نوازیاں۔ سناؤ، طبیعت صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ، الحمدللہ، اللہ تعالیٰ دے کرم۔ جی، اپنا کی شیڈول ہے؟ تسی شروع توں اتھوں رہ رہے ہو پٹھے تے یا کدوں اٹھی کے آئے ہو؟ بس جی، اپنا ہن ایہہ جیہڑا پنڈ ہے، ایتھے ہی رہ رہے ہاں۔ اس واسطے ایہہ جیہڑا آستانہ عالیہ میاں شیر محمد، جی، جی۔ دربار شریف، اسی اسے تے رہ رہے ہاں۔ اور کیونکہ اساں آپ تعمیر کرایا مرشد خانہ، تے اس نوں جس دا تعمیر کرایا 5-7 سال ہو گئے نیں، ہن اسی ایتھے جوگے ہی ہو کے رہ گئے ہاں، ایتھے ہی بیٹھے ہاں۔ اچھا، ایتھے بیٹھے ہوئے۔ دربار دا، یعنی کہ تسی خادم ہو دربار دے؟ جی، دربار عالیہ دے خادم اسی انشاءاللہ، کیونکہ بنایا ہی اسی۔ ایہہ جی تہانوں اسی دربار وکھا رہے ہاں جناب حضرت میاں غلام شیر محمد رحمۃ اللہ علیہ۔ ایہہ ساڈے چک دا جی دربار ہے۔ اکتوبر وچ انہاں دا عرس ہوندا ہے، جیہدے وچ رنگو رنگ پروگرام، میلے وغیرہ اسی لویندے۔ کبڈی وغیرہ ہوندی ہے۔ تے قادری صاحب، ایہہ دسو کہ ایہہ بچہ کون ہے؟ ایہہ بچہ ماشاءاللہ پنڈ دا ہی ہے، شاگرد، ایتھے اکثر آؤندا جاندا ہے اور بڑیاں محبتاں کردے نیں سارے ہی بچے میرے نال۔ اس واسطے بچے کافی میرے کول کدی کدی آئے ہوندے نیں، جس ویلے انہاں نوں ٹائم ملے۔ کرکٹ the ground ہے نال اور کبڈی دا میدان وی ہے نال۔ اس واسطے وقتاً فوقتاً کافی بچے آؤندے رہندے نیں۔ جی۔ ایہہ بیٹا کیہدا جی؟ ایہدا ابو دا ناں جی محمد سلیم جٹ۔ جی، ٹھیک ہو گیا۔ اپنا اس توں بعد اس بچے دا کاروبار کی ہے جی؟ بچہ ماشاءاللہ سکول پڑھ رہیا اور اج اتوار دی چھٹی ہے، اس واسطے ذرا چہل قدمی واسطے آئے نیں بچے، کرکٹ کھیڈ رہے نیں۔ جے ادھر تسی کیمرے نوں گھماؤ تے کافی بچے ادھر کرکٹ کھیڈ رہے نیں، انہاں نوں وی تسی ویکھ سکدے ہو۔ اوہ ویکھو نا، کرکٹ the ground ہے اور بچے کافی ایتھے آؤندے رہندے نیں۔ تے بھائی اقبال، ایہہ دسو کہ تہانوں لوک مشاعرے تے کیوں نہیں سدیندے؟ وجہ اوہدی کی ہے؟ تسی جو اتنا اچھا کلام لکھدے ہو، کیوں نہیں تہانوں لوک سددے؟ الحمدللہ، میری اس واسطے کتے آن جان کوئی نہیں ہویا، مشاعریاں چ گیا کوئی نہیں، تے اس واسطے پہچان کوئی نہیں، یعنی اس واسطے مشاعریاں چ مینوں نہیں بلا رہے۔ ویسے تہانوں پتہ ہی کہ میرا کلام جس قدر ہے، اوہ ساریاں نوں پتہ ہے، پنڈ دے تے ساریاں بندیاں نوں پتہ ہے کہ بندہ کلام لکھدا ہے تے اچھا لکھدا ہے۔ اور باہر دے کسے بندے نال وی جیہدے نال ملاقات ہوئی ہے، اوہنے شعر سنیا تے اوہنے آکھیا جی کیا ہی بات ہے، بہت اچھے شعر لکھدے تسی۔ اچھا، ایہہ دسو قادری صاحب، اگر اسی تہاڈے نال چلیے، تسی ساڈے نال چلسو؟ انشاءاللہ، کیوں نہیں؟ اسی عوام دی خدمت واسطے نکلے ہاں، گھر بار چھڈیا سب کچھ، اس دربار دی خدمت کر رہے ہاں اور اسے کہ انسانیت دی خدمت ہی کر رہے ہاں۔ ایہہ وی دربار شریف دی خدمت تے ایتھے آؤن والیاں دی خدمت کرن واسطے بیٹھے ہاں۔ اسی جی اک بے لوث چینل ساڈا آ گیا پنجابی محبتاں۔ اساں ایہہ طریقہ شروع کیتا بھائی جان، جیہڑے بندے پچھے رہ گئے منافقت دی وجہ توں، اسی انہاں نوں اگے لے کے آؤنا ہے۔ اور جیہڑے بندے دا اگے انٹرویو نہیں ہویا، اگر اوہ انٹرویو کرانا چاہندا ہے تاں برائے مہربانی ساڈے نال رابطہ کرو، سانوں دسو، اسی تہاڈے کول آؤنے آں۔ بھائی اقبال، والسلام۔